علامہ شہید منو کیڑے ویلے یاد رحمت اللہ علیہ فرماندے نے ایک نوجوان لڑکی دے پیچھے لڑکا لگ گیا. انہیں کہا تینوں کی انہیں کہا منو تیرے نال عشق ہو گیا پیار ہو گیا. انہیں واقعی وہ لڑکی آندی ہے میرے تو سونی ایک میری بہن تیرے مگر آن دے. لڑکے نے پلٹ کے پیچھے بیچ آئی دے نا سونی کے انہیں پچھو تاؤنچ دی تھی. انہیں کہا دعوے میرے نہ کرنا ہے پلٹ کے پیچھو بینا دعوے عشق دے نبی نا اب پلٹ کے امتی دے چہرے تے ویندے ہو. کیسا پیار ہے میرے پیغمبر دا حسن پوری کائنات وچ والا. مصر دیاں عورتاں نے جدوں میرے یوسف نو ویکھیا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ اپنیاں انگلاں دے اوتے چھریاں چلا لیاں. ایتھے انہاں دی گل بڑی پیاری لگا کر. مصر دیاں عورتاں نے نبی ویکھیا تے کھانے بھول گئیاں. اج دے مولویاں نے کھانے ویکھے تے نبی بھول گیا. بول دے نہیں اگے کھانے پئے نے پھل پئے نے. جدوں نبی یوسف تے چہرے تے نگاہ ٹک دی ہے تے کھانے بھول گئے چھریاں چل گئیاں. ایتھے مولوی نے کھیراں ویکھیاں تے نبی بھول گیا. مصر دیاں عورتاں چنگیاں سن تے اگوں کی آندیاں نے وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَٰذَا بَشَرًا ایڈا سونا بشر ہو سکدا تے اج کل کی آندے نے ایڈا سونا بشر ہو سکدا. او مصر دیاں عورتاں نے بھی یہی گل کہی جو اج کل دا مسلمان کہہ رہا ہے. یہ بھی آندے نے ایڈا سونا بشر ہو سکدا نہیں. مصر دیاں عورتاں بھی آندیاں نے قُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَٰذَا بَشَرًا إِنْ هَٰذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ. ایڈا سونا یہ تو کوئی انسان نہیں لگتا یہ تو کوئی فرشتہ ہی لگتا. سبحان ہن جڑی عزیز مصر دی بیوی سی نا زلیخا ہوگی آندی ہے قالت فذالکن الذی لمتننی فیہ. ہائے تسی تے گلاں مینوں کر دیاں سو تسی میرے بارے چ بڑی زبان چلاندیاں سو تے تساں تے ایک نظر ویکھیا تے انگلاں کٹ رہیاں نے تے جدے کو دن رات رہندا ہے. تساں تے ایک نظر ویکھی تسی اپنے آپ تے قابو نہیں رکھ سکیاں تے جدے ہتھاں چ پلیا تے جوان ہویا ہے جدے کول 24 گھنٹے رہندا ہے. اللہ اکبر کبیرہ. وَلَقَدْ رَاوَدتُّهُ عَن نَّفْسِهِ فَاسْتَعْصَمَ وَلَئِن لَّمْ يَفْعَلْ مَا آمُرُهُ لَيُسْجَنَنَّ وَلَيَكُونَ مِنَ الصَّاغِرِينَ. اللہ جس نبی تے چٹھی اتاری ہے اودے روزے تے کروڑا رحمت اللہ. بی بی زلیخا دی یہ گل سن لو اگر یوسف نے میری گل نہ منی لا یسجنن میں کی کراں گی اینو جیل چ قید کر دیاں گی. لا یسجنن اللہ اکبر کبیرہ. گل بڑی کمال دی ہے. آندیاں نے میں اینو قید کر دیاں گی قید کر دیاں گی قید کراں گی ایدی سزا ہوئے گی قید. اگر میرے آنکھیں نہ لگیا میرا کہنا نہ منیا میں تینوں او جیل چ قید کر. ویکھو نا یہ تے ہاں سنیا نا کہ کوئی شراب پین دی وجہ تو جیل چ جاندا ہے. یہ تے سنیا جے کہ نہیں. قتل کرن دی وجہ تو جیل چ جاندا ہے. اے سنیا پوڈر تے فیم ویچن دی وجہ تو جیل چ جاندا ہے. اے سنیا کوئی چوری ڈکیٹی کرن دی وجہ تو جیل چ جاندا ہے. اور کدی کوئی نیکی کرن دی وجہ تو بھی جیل چ گیا ہے. بول دے نہیں یہ صرف علماء ہی جاندے. مولویاں نو بھیج دے نے
اے مولی صاحب تو ہاں فلانے ضلع چ نہیں جانا تھوڑے تے پابندی ہے. آج جب محرم ہوتا ہے نا کم از کم کوئی 9-10 ضلع نے جنہ چ میرے تے پابندی لائی جاتی. ساڈا کی قصور ہے بھائی؟ کی جرم ہے؟ حکمرانوں نبی یوسف علیہ السلام نے کی کیا ہے؟ گل بڑی پیاری ہے. وہ آندھی ہے میں جیل چ بھیج دیا گی میرے آنکھیں نہیں لگے گا. یوسفہ برائی نہیں کرے گا تینوں میں جیل چ سٹ دیاں گی. تے نبی یوسف آندے نے قال رب السجن احب الیا. زلیخا کن کھول کے سن لے تے عرشاں والیا میں تینوں بھی سنانا چاہنا وا. زلیخا مینوں جیل قبول ہے گناہ قبول نہیں. جیل قبول ہے برائی قبول. حکمرانوں سانو جیل قبول ہے پر قرآن حدیث چھڑنا قبول نہیں. سانو جیلہ چ سٹو پرچے کرو 13 پرچے 14 پرچے مرتے ہوئے کیوں؟ میں کو کہہ دی کٹی وچی کھولی آئے دن مولویوں نے چکیا جاندہ ہے کدی کہے جیل چ سٹیا جاندہ ہے. جو مرضی ہو جائے اس جسم دی چمڑی ادھر جائے جسم دا کیما ہو جائے. کہتا ہوں وہی بات جسے سمجھتا ہوں حق. وہ ہر کس کے حلائل کو کبھی کہہ نہ سکا کم. اہل حدیث علماء دے کیمے بھی کر دیتے جان. انہاں دے کیمے جو بھی آواز آئے گی رب دے قرآن دی آئے گی محمد دے فرمان دی آئے گی. کوئی دنیا دی طاقت اہل حدیث نو مٹا نہیں سکتی. تھوڑیاں جیلاں قبول نے حکمرانوں ہتھ کڑیاں قبول نے. ہائے کال کوٹری قبول ہے کھنجر قبول نے بمب قبول نے لیکن قرآن حدیث نہ غداری قبول نہیں. نبی یوسف بھی آندے نے بی بی جیل قبول ہے برائی قبول نہیں. واہ یوسف جسے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل. آندے نے اللہ قال رب السجن احب الی مما یدوننی الیہ والا تصرف انی کیدہن اصب الیہن واکن من الجاہلین. اللہ اے جو دعوت دے رہیاں نے دوسریاں عورتاں تے زلیخا اللہ منو اینا دی دعوت گناہ قبول نہیں. اللہ منو اینا دے گناہ نالو جیل زیادہ پسند ہے. اللہ میں یوسف تیرے اگے دعا کرنا اللہ منو جیل چ پیج دے پر اس بیبیاں دے مکر کولوں بچا لے اس بیبیاں دے گناہ کولوں بچا لے. تے قرآن آندہ اللہ فرماندے نے وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُنْ مِنَ الْجَاهِلِينَ. اگے سن لو قرآن اللہ آندے نے فَاسْتَجَابَ لَهُ رَبَّهُ فاستجاب له ربه فاستجاب له ربه فصرف عنه كيدهن انه هو السميع العليم. ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين. پروگرام بن جاندے نے یوسف نو ہن تسی جیل دے اندر سٹ دے ہو. اللہ دے نے اسی اپنے نبی یوسف دی دعا نو قبول کر لیا. یوسف مصر دے میرے بھائی اس عمیق کنویں چو نکلے تے وکدے وکاندے عزیز مصر دے گھر آئے. عزیز مصر دے گھروں نکلے تے میرا یوسف سدھا جیل دیاں سلاخاں چ چلا گیا. اللہ اللہ
تینوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں تے جویں چاہے تو اوویں ہی کرنا ہے. قرآن میں تیری عظمت تو قربان جاواں. وَدَخَلَ مَعَهُ سِجْنَ فَتَایَانِ دو نوجوان نال نے جڑے اس جیل دے اندر قیدی نے. قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي آسِرُ خَمْرًا. ایک انہاں دے وچوں اوے جیڑا انگوراں دی شراب نچوڑ کے دیندا سی. وَقَالَ الْآخَرُ إِنِّي أَرَانِي أَحْمِلُ فَوْقَ رَأْسِي خُبْزًا تَأْكُلُ الطَّيْرُ. ایک آندا مینوں خواب آئی ہے. نبی یوسف جیل دے اندر نے. ایک آندا مینوں خواب آوندی ہے میں بادشاہ نو انگوراں دا شراب نچوڑ کے پیارے آواں. تے دوجا آندا مینوں خواب آئی ہے میرے سر تے روٹیاں نے. تاکل الطیر منہ تے او روٹیاں جیڑیاں نے آن کے پرندے کھا رہے نے. تے آندے نے نبئنا بتاویلہ. او یوسف تو بڑا نیک لگنا ہے کو نیکاں دا جایا لگنا ہے. تے پوچھ پہلو ہی لیا جناب تھوڑا تعارف کی ہے کتھوں آئے ہو. تے نبی یوسف علیہ السلام فرماندے نے میرا نام یوسف ہے. میں بھی نبی میرا باپ بھی نبی میرا دادا اسحاق بھی نبی تے میرا پردادا ابراہیم بھی نبی. بس اینا ہی تعارف کرایا ہے. تے یوسف دے چہرے دا جمال تے جلال ویکھ کے رہا نہ گیا. انہاں دوواں قیدیاں نو خواب آیا. تے آندے نے جناب دی ذرا تعبیر تے دسیا جے بندے تو ہی نیک ہو تے تسی جیڑی گل دسو گے سانو صحیح دسو. تے نبی یوسف علیہ السلام آندے نے اے اگوں آندے نے انا نراک من المحسنین. تو کوئی احسان کرنے والے خاندان چ لگ رہا ہے. تے نال کی آندے نے نبی یوسف دا ہن جواب سنیا جے. انہاں اپنیاں خواباں بیان کیتیاں. ایک آندا میں خواب چ ویکھیا میں بادشاہ نو انگوراں دی شراب نچوڑ کے پیارے آواں. دوجا آندا روٹیاں دی چنگیر میرے سر تے پرندے آن کے روٹیاں کھا رہے نے. تے نبی یوسف آندے نے قالا لا یاتیکما طعام ترزقانہ الا نبأتکما بتأویلہ قبل ان یاتیکما ذالکما مما علمنی ربی انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرة هم کافرون. آندے نے نبی یوسف آندے نے پریشان نہ ہو کھانا بعد چاہے گا تے خواب دی تعبیر پہلو دس جانا. تے اللہ نے نبی یوسف نو خواباں دی تعبیر دا علم وافر مقدار چی دے چھڑیا. سبحان اللہ سبحان. وہ آندے نے یار بڑی گل ہے کھانا بعد. آندے نے ہاں صبر کرو پریشان نہ ہو کھانا بعد جائے گا. تے آندے نے یار سانو ایک گل دا نہیں پتہ لگدا یہ تینوں علم ملیا کتھوں ہے اے علم لیا کتھوں ہی. تے نبی یوسف آندے نے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي إِبْرَاهِيمَ ہائے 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 وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ. میں اپنے پردادے ابراہیم کو میرے پردادے کو میرے دادے اسحاق نے لیا. اسحاق دے کولوں میرے باپ یعقوب نے لیا. تے اللہ نے اوہی ورثہ چلدی آ رہی ہے. تے اللہ نے ایہی خواباں دی تعبیر دا علم مینوں وی عطا کر دیتا ہے. تے نبی یوسف علیہ السلام فرماتے نے گل بڑی پیاری جے. آندے نے ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون. یہ اللہ دا فضل ہے جدے تے رب چاہے اپنا فضل کر دے.
تے نال ہونا خواب دی تعبیر دسن تو پہلو نا پیغمبر دا ایک خاصا ہوندا ہے کہ نبی دا قدم جدوں میدان خطابت چ ہوندا ہے تے او دا پہلا آواز اللہ دی یکتائی تے خدا دی تنہائی ہویا کردا ہے. کوئی نبی ایسا نہیں جن نے اللہ دی اکائی یکتائی احدیت سمدیت دا ڈنکا نہیں بجایا. خواہ مکے دی جیل شیبے بھی طالب ہوئے، خواہ کسے قوم دا جرنیل ہوئے، پاویں نمرود دی عدالت ہوئے، فرعون دی عدالت ہوئے. نبی یوسف فرمان لگے انہاں نو ہونا میرے کو مطلب ہے، انہاں نو لالچ کی تما کی اپنی خواباں دا تعبیر پوچھن واسطے تے پتہ کی آندے نے خواب دی تعبیر میں بعد چ دساں گا. یا صاحب السجن ارباب متفرقون. ہائے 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 توجہ ہے جے نا سارے دی میرے وال ویکھیا کرو نیوی نہ پا کے پیا کرو. آندے میں یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار. باقی گل میں باچ کرانگا تعبیر باچ دسانگا. مینوں ایک گل تے دسو میرے جیل دے ساتھیو قیدیو، ایک رب بہتر ہے کہ یا زیادہ رب بہتر نے؟ یہ کنہ کو پوچھ دینے پہ بولو دے صحیح. قیدیاں نو آندے نے مینوں ایک گل دسو ایک رب بہتر ہے، ارباب رب دی جمع یا زیادہ رب بہتر نے؟ تے رب دا معنی پالن والا ہے، رب دا معنی دیکھو نا نبی یوسف دی ذہنیت اور میرے نبی یوسف دی فتانیت دیکھو کتنی ہے. لفظ اللہ اللہ دا حقیقی نام ہے، او نہیں آندا کیونکہ اللہ دی کائنات تسنیہ تے جمع ہے ہی کوئی نہیں. یہ اللہ دا ذاتی نام، ذاتی نام دی تسنیہ جمع ہے. جس طرح قرآن چاہیا نا قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. ایتھے کیا ہے ارباب متفرقون. رب نو آندے نے جڑا پالن والا ہے، پوری کائنات نو رزق دین والا ہے، سارے جہاناں نو پالے پیا کلا. واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا. واہ میرے مولا واہ میرے اللہ. ڈڈو کمے مچھیاں تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پیاں موجاں، نظراں تو اولے سمندراں دا تھلا. واہ میرے مولا واہ میرے. پوری کائنات نو پال دے تے کون؟ فرمایا مینوں ایک گل دسو اگے ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان ان الحکم الا للہ امرا اللہ تعبدوا الا ایاہ ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون. اللہ اللہ ترجمہ سن لو. فرمایا تسی رب تو علاوہ جنہ دی پوجا کر دے ہو، جیل تے جیل سے اللہ دی اکائی تے تنہائی دا ڈنکا وج رہا. جڑے معاہد ہوندے نے اصولیاں تے بھی توحید بیان کرن تو باز نہیں آتے، وہ بول دے رہی سولیاں تے بھی کھنجراں دیاں نوکاں تے بھی ہاتھ کریاں پہن کے جیلاں چ جا کے بھی کہندے نے اللہ اے سر تن نالوں جدا ہو سکتا ہے پر تیرے آستانے تو علاوہ کسی غیر دے در تے جھک نہیں سکتا. یہ اللہ والے اللہ
واہ میرے یوسف اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل آندے نا رب دے ناں نو چھڈ کے اے جڑے جگہ جگہ تے تساں اپنے بت بنائے نے نا ساڈے پاکستان چ نہیں کوئی علی حجویری دا مرید ہے کوئی بلے شاہ دا مرید ہے ایک تھاں خیر نہیں پئی تے دوجے تھاں ٹر جاندے نے دوجے تھاں نہیں پئی تے تیسرے تھاں ٹر جاندے نے انہاں درباراں تے مزاراں دے اوتے نہ کسے دی عزت محفوظ ہے تے نہ کسے دا مال محفوظ ہے علی حجویری دے دربار تے اگلے دن ایک رپورٹ شائع ہوئی ہے کہ اتنے نوجوان بچیاں نو عورتاں نو تھلے تہ خانے چ کھڑیا جاندا ہے کھانا کھڑان دے انہاں نو کوئی بہوشی دی چیز کھوائی جاندی ہے بے ہوش کر کے کار چ پا کے لے جاندے بلکہ ایک عورت نے اگلے دن فیس بک دے اوتے بیان دیتا ہے کہ بچپن دے اندر مینوں اتھوں اٹھایا گیا ہے مینوں نہیں پتا میرے ماں باپ کتھے نے اگر وہ سن دے نے پے تے اللہ دا واسطہ جے میں فلانی جگہ تے مینوں لے جاؤ انہاں درباراں تے مزاراں دے اوتے نہ کسے دی عزت محفوظ ہے اور دنیا دے سارے نشئی درباراں دے مجاور بلکہ اکاڑے دے اندر تے پیچھے جے اس طرح ہویا ہے بھائی مرزا نو پتہ ہے اوتھے بڑا معروف ایک دربار سڑک باندھی سی پئی قبر کھولی گئی تے وچوں کتا نکلے 8 نمبر چونگی اکاڑے شہر چوں کتا نکلے میں کیا واہ انسانا پوجن تے آئے نہ آئے تے رب نو نہ پوجے یہ پوجن تے آئے تے کتے نہ بکی پوجی جائے تیری کیا بات اللہ تیرا لاکھ واری شکر ہے اللہ ساڈی جبین نیاز نو غیراں دے در تو بچائے اہل حدیثو بریلوی بھائیو دیوبندی بھائیو سارے سن لو خدا دی قسم کھا کے کہنا کائنات دے خزانے ایک پاسے اللہ دی توحید دا خزانہ ایک پاسے دنیا دے خزانے مل کے اللہ دی توحید دے خزانے دا مقابلہ نہیں کر سکتے خدا دی قسم قیامت نو آواں اللہ دا دربار لگیا ہوئے کہاں گے اللہ گناہگار بڑے لیکن اپنے دامن کی گناہ ضرور لے کے آیا لیکن تیری ذات نہ شرک لے کے آیا نہ تیرے نبی دی سنت بدعت دی ملاوٹ لے کے آیا گناہگار بڑے لیکن کوئی اہل حدیث کسے قبر دا مجاور نظر نہیں آئے گا بولو کسے قبر دا مجاور نظر نہیں آئے اے جی وہابی پکیاں قبرہ نہیں بنا وہابی تختیاں نہیں لا میں کہا جاؤ احسان لائی ظہیر دا روحانی فرزند اعلان کر اور اس جمعے دے اندر ویڈیو بن رہی ہے نیٹ تے چلنی پوری کائنات دے اندر چیلنج کر رہا پوری دنیا دے آل ملک دے بریلوی علماء احادیث دے ذخیرے جو ایک حدیث لیاؤ کہ قبر دی پکی بنان دی ایک حدیث صرف ایک حدیث لیاؤ قل ہاتو برہانکم ان کنتم صادقین ایک حدیث لیاؤ رب کبریا کی قسم کھا کے کہنا سارے اہل حدیث مل کے تھوڑیاں ساریاں قبراں پکیاں بنا دیں آؤ تو صرف ایک حدیث لیاؤ میرے پیغمبر دی پیاری بیوی سیدہ طاہرہ مطہرہ زاہدہ حضرت اماں جی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی او ختیجہ جنہوں نبی فوت ہون تو بعد نہیں پڑھے جدو آقا بیٹھ دے ختیجہ ختیجہ ہائے پہلی بیوی تو بعد جب بندہ جنیاں مرضی شادیاں کر لے پہلی بیوی نہیں بولتی یہ نکتے دی بات دس رہا کیونکہ پیغمبر 13 کرن تو بعد بھی ختیجہ نہیں پڑھا اما عائشہ فرما دیا نے منو نبی دی کسے زندہ بیوی دے نہ رشک نہیں آیا جنہ فوت شدہ ختیجہ الکبریٰ تھے آقا جدوں بیٹھتے ختیجہ ختیجہ اما عائشہ ایک دن بول پی فرمایا آقا بستر عائشہ دا حجرہ عائشہ دا کار میرا تذکرہ ختیجہ دا آقا دی آنکھاں چو آنسو آ فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی کلی ختیجہ میرے
میری تصدیق کر رہی ادو مینوں مکے چ کسے نہیں کڈیا جدو ختیجۃ الکبریٰ نے ہائے ہائے اور جدو بندے تے عروج ہوئے عزت ہوئے ادو سارے ہی منتے ادو سارے چودھری آندے لیکن مزہ تے تا ہے جدو کوئی ساتھی نہ ہوئے ادو مکے چ منن والی ایک ختیجہ سی دوجا میرا صدیق سی رضی اللہ تعالی آقا فرمایا کر دے سن صدیق دے مال نے اس وقت فائدہ دیتا ہے جدو کوئی مالدار موجود نہیں آقا فرماندے نے عائشہ میں بازار چ نکل اللہ دی توحید دا نعرہ بلند کر لوگ منو روڑے مار دے زخمانہ چور ہوندا کاروال لاؤندا میری جُتی خون نہ فل ہوندی میری ختیجہ اپنے سر دی چادر نو جلا کے سوا زخمہ چ رکھ دیا تے نال کہندیاں کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق آقا تسی صلہ رحمی کرنے والے غریباں نو کما کے کھوان والے مہمان نوازی کرنے والے لوکاں دا بوجھ چکن والے اللہ کدی ایسے بندیاں نو ضائع نہیں کرتا آقا فرماتے ہیں عائشہ پھر میں دلیر ہو جائے وہ بندہ پریشان ہوئے بیوی کمر تے ہاتھ پھیر دے نا بندہ دلیر ہو جائے ہائے ہائے یہ دنیا دا بڑا عظیم ساتھ ہے پر ہوئے بیوی کوئی کھوتی نہ پلے پہلے ہوئے بیوی آقا فرماندے نے میں دلیر ہوں پھر مکے دے بازار چ نکل فرمایا قولوا لا الہ الا اللہ پھر مار پئی پھر کر ہائے او ختیجہ تے او ختیجہ جدو آقا دا نکاح ہویا تے اماں عائشہ دے خیمے دیاں رسیاں بھی سونے دیاں سی مال بڑا آقا فرماندے نے ختیجہ تیرا میرا نبھا ہی ہوئے تو مال نہ پیار کرنی ہے میں مال غریبہ تے خرچ کرنا ہے تو لڑے گی تے اماں ختیجہ نے کی فرمایا سونیا جس دن پیغام نکاح بھیجیا سی اپنا مال تے اپنی جان تھوڑے نامے لا کے بھیجیا ہائے او اماں ختیجہ فوت ہوئی نے نبی نے او دی بھی قبر پکی بنائی ہے کہ نہیں کوئی حدیث ہے تو لے آؤ تے صحیح میرے پیغمبر دی زندگی چ 3 بیٹیاں فوت ہوئی 4 بیٹے فوت ہوئے نبی نے اگر کوئی پکی قبر بنائی ہے لے آؤ اور نبی دی قبر پاک مدینے چ موجود ہے کہ نہیں آقا دے جان تو بعد ابو بکر دی خلافت آئی کوئی دنیا دی حدیث لے آؤ کوئی صحابی نبی دی قبر تے مجاور بن کے بیٹھا یا نبی دی قبر پکی ہوئے کوئی ایک حدیث لے آؤ وہ تے انہاں دوالے ہن 4 دیواری کر کے اس واسطے کہ یہودی پہنچ گئے آپ دی قبر تک آپ دا جستے اقدس نو کڈن واسطے پھر دوالے انہاں دیواراں پکیاں کیتیاں بہرحال میرے بھائیو احادیث دے ذخیرے چ کوئی پکی قبر موجود نہیں فرماندے نے وآباؤکم ما انزل اللہ بها من سلطان اللہ دی طرفوں بڑیاں دلیلاں نے اللہ دی طرفوں نازل کردہ دلیل ہے تے نال ہی میرے قیدی ساتھیوں سن لو ان الحکم الا للہ حکم چلے گا بادشاہی چلے گی تے کدی اللہ دی مصر دے بادشاہ دی نہیں زلیخا دی نہیں اللہ دا حکم چلے گا فرمایا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ اکثر لوگ جڑے نے وہ اللہ دی بادشاہی تے اللہ دی اکائی نو جان دے ہی نہیں انشاءاللہ اگلا جمعہ اتھو ہی شروع کریں گے کہ اونا قیدیاں نو پھر خواباں دی تعبیر دسی اگوں پھر بادشاہ نو خواب آیا یہ ساری انشاءاللہ وضاحت ہوئے گی وآخر دعوانا رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا
أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات واهد الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء الله يغادر سقما میرے اللہ جن پہ مسلمان بیمار میں صحت عطا فرما اللہ جتنے ساڈے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغیچے بنا میرے اللہ جنہاں دیاں بیویاں جنہاں دے ماں باپ یا جنہاں دے باپ تے ماں ہے جنہاں دیاں ماں ٹر گئیاں باپ ہے اللہ سب دیاں قبراں جنت دے باغیچے بنا میرے اللہ جتنے مسلمان اس مجمع میں اولاد دے نورینہ اولاد نصیب فرما اللہ میری کوئی بہن دی گود اولاد دے میرے تو خالی ہے اللہ کی گود نو اس میرے نہ ہریا مریا فرما میرے اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں اللہ تشریف لے آئی اللہ سب دارا قبول فرما میرے اللہ جنہ کام کیتا ہے نہیں کیتا اللہ سب دے کاروبار وچ برکات نازل فرما میرے اللہ جتنے میرے دوست احباب نے مہانا تیرے کرنا کام کر دینے اللہ انہاں دے رزقاں دے اندر فراوانی عطا فرما میرے اللہ جتنے میرے دوست احباب تشریف لے آئے اللہ سب دارا قبول فرما اللہ یہ سارے میرے بزرگ نے میرے بھائی نے میرے بچے نے اللہ میریاں بچیاں میریاں ماما میریاں بہناں اللہ انہاں سارے دے دکھاں نو سکھا دے بدل دے عرشاں والے آ انہاں دیاں کلی پریشانیاں دور کر دے اللہ کاروباری لوگ انہاں دے حالات بڑے خراب نے اللہ بڑے ہی پھسے دے کاروبار دی دلدل دے اندر میرے اللہ انہاں دے کاروباراں دے اندر برکتاں نازل فرما اللہ میرے بھائی حاجی رمضان صاحب بھائی بابر صاحب میاں حفیظ صاحب اللہ حاجی اقبال صاحب اور بھائی بشیر جٹ صاحب اور دیگر بھائی عبدالرزاق صاحب جنہیں بھی دوست نے اللہ انہاں سارے دے کاروباراں وچ برکت عطا فرما بھائی عرفان صاحب حاجی اقبال صاحب اللہ جتنے بھی میرے دوست احباب خاص نے عام نے سارے واسطے میں دعا دعا اللہ جنہاں دے نام نہیں ہوندے انہاں واسطے بھی اللہ سب دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما میرے اللہ اس ملک جو مہنگائی دا خاتمہ فرما اللہ اس ملک دی حکومت کو ہدایت نصیب فرما اللہ اس ملک دے اندر امن پیدا فرما اللہ اس ملک دے ہر خطے دے وچوں کفر دا ستیہ ناش کر دے اللہ اسلام قرآن و حدیث دا بول والا فرما میرے اللہ جتنے مسلمان بے نماز دے اللہ نمازی بنا اللہ جن میری بچیاں ساڑھے ادارے دے اندر تعلیم حاصل کر دیا نے اللہ انہاں بچیاں دے سینے قرآن حدیث واسطے کھول دے اللہ میری باجی شبانہ اور دیگر بھائی عبدالحفیظ صاحب بھائی عبدالمنان صاحب جنہیں بھی رفقا نے اللہ انہاں دیا محنتاں اوشا کاشا قبول فرما میرے اللہ جتنے میرے دوست احباب نے اللہ سب دیا عمرہ دراز فرما اللہ میری ساسا والی قبر و جنت کا بغیچہ بنا میرے اللہ جتنے میرے پائی شرک و بدعات کی دلدل چ پھسے نے اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما اللہ ساڈی ماں نے جنہاں 20,000 روپیہ تیرے گھر دا کام کیتا اللہ انہوں صحت والی لمبی زندگی عطا فرما اللہ ساڈے بزرگ عبدالجبار صاحب صحت والی لمبی زندگی دے دے اللہ جتنے دوست احباب تشریف رہے سرداراں قبول فرما میرے اللہ بھائی مرزا دی والدہ نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ میرے والدین دی قبر نو جنت دا بغیچہ بنا
اللہ میرے ماں باپ دونوں جتنے بیٹے نے میرے چاچو دی قبر کو جنت دا بغیچہ کرا اللہ جنہاں دے ماں باپ حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما ساڑھے بھائی سیدی آہلیہ دی قبر کو جنت دا بغیچہ کرا اللہ جنہیں دوست احباب آئے اللہ انہاں دا آنا انہاں دا جانا انہاں دا سننا میرا سنانا قبول فرما اللہ قبر حشر دیاں سبتیاں کلو محفوظ فرما اللہ میدان محشر دیاں زرفہ کلو محفوظ فرما نبی دے حق جو حوض کوثر دا پانی نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ